الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة
ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے، ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے. وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے، ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے. وہ 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو. ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے. وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے، ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے. بڑا پیار والا محبت والا جملہ. گویا کہ الحمد والناس تائیں، گویا کہ الحمد والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے. او یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے، ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے. ہر قسم دی حمد و ثنا، ہر قسم دی تعریف، عظمت، بڑھائی، شہنشاہی، بادشاہی، کبریائی، یکتائی خالق دو جہان، مال کے ارض و سما، مال کے کون و مکان دی ذات واسطے خاص. درود و سلام امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، قائد اعظم، رہبر اعظم، ہادی اعظم، ساری کائنات دے سردار، تواڈے اور میرے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے خاص. دوستو، ساتھیوں، بزرگوں، نوجوانوں اور ننے منے طالب علموں اور پردے دے اندر سماعت فرمان والیاں میریاں اسلامی روحانی ماواں بہناں، اللہ رب العزت دی توفیق دے نال، خالق دے احسانات اور کرم نوازی دے نال، اور استاد محترم شیخ قاری عبدالرشید محمدی صاحب اور میرے برادر اکبر، بڑے پیارے بھائی، علماء دے نال پیار کرن والے، طلباء دے نال پیار کرن والے محترم جناب بھائی عبدالغفار کھوکھر صاحب، انہاں دی محبت بری دعوت الحمدللہ. اللہ رب العزت نے دوبارہ تساں احباب دے نال ہم کلام ہون دا موقع عطا فرمایا. انشاءاللہ العزیز آج میں اپنے سونے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اقدس دے اندر چند باتاں تو صحاباب دے سامنے بیان کراں گا. میں پہلے اللہ رب العزت بولو دعا کرنا اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مینو بیان کر کے تو صحاباب کو سن کے اللہ سانو سارے مل کے جڑے اسباق نکلن اونا تے عمل کرن دی توفیق عطا فرمائے.
حضرات میرے پاک نبی امام الانبیاء امام اعظم مرشد اعظم کائنات دے سردار نبی نے دو جہانہ تو آلہ دو جہانہ تو بالا میرے پاک نبی دی شان میں بیان کرا الگ بات ہے، قاری عبدالرشید صاحب بیان کرن الگ بات ہے، اجدہ مولوی مفتی علامہ قاری فہامہ میرے پاک نبی دی شان میں کوئی مفسر بیان کرے الگ بات ہے، کوئی شیخ الحدیث بیان کرے الگ بات ہے، لیکن توجہ طرف بات ہے، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میرے پاک نبی دی شان رب کائنات نے جو آپ خود قرآن دے اندر بیان کر دیتی ہے، کوئی اس طرح دی شان بیان کر سکتا نہیں کر سکتا۔ حضرات میرے پاک نبی تے میری پیاری اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول دو صحابی آئے، آگے گزارش کر دینے اے امی جی اے پیاری امی جان ساڑھے پاک نبی دی شان مقام اخلاق کردار کس طرح دائے؟ میری پیاری امی جی فرمون لگیاں اے صحابی کیا تو قرآن نہیں پڑھے قرآن دا مطالعہ نہیں کیتا؟ کانا خلقہ القرآن سارے دا سارا قرآن ہی میرے پاک مصطفیٰ دی شان دے نال کرے، گویا کہ سورت ناس سورت فاتحہ تو لے کے سورت ناس دی سین تک جننے بھی 30 سپارے 114 سورتہ نے سارے دا سارا قرآن ہی میرے پاک نبی دی شان دے نال پڑے آئے۔ تو انشاءاللہ آج میں بیان کرنا ہے میرے پاک نبی دی شان مقام بڑھائے، لیکن انشاءاللہ ان دے وچوں ایک چیز میں تو باپ دے سامنے بیان کرنی ہے کہ میرے پاک نبی نو رب کائنات نے رحمت برکت والا بنا کے دیا۔ حضرات توجہ میرے پاک نبی دے یدین یعنی کہ ہاتھ مبارک بھی برکت والے نے، میرے پاک نبی دی ذات بھی برکت والی ہے، میرے پاک نبی دی بات بھی برکت والی ہے، میرے پاک نبی دا لواب بھی برکت والا ہے۔ انشاءاللہ چند دلیلات تو صحابہ دے سامنے اپنے ٹائم دے اندر انشاءاللہ پیش کرانگا اور اپنی بات میں ختم کرانگا۔ آئیے قرآن سنیے ایمان تازہ ہو جائے۔ تو آڈے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاکتے وہ برے والے ہو خالق کائنات نے قرآن اتارے آئے، مالک کائنات نے قرآن اتارے آئے۔ اللہ رب العزت نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمة للعالمین۔ قرآن پڑھیا کرو، قرآن سنیا کرو، قرآن تے عمل کریا کرو۔ رب کائنات دی قسم کھا کے کہنا وا اوے لوگو شاید دے ڈرم وی اننے مٹھے نہیں ہو سکدے جتنا رب دا قرآن مٹھے۔ میں حسب معمول کیا کرنا وا اگر تیرے گھر دے اندر قید سالیاں نے، تیرے گھر دے اندر پریشانیاں نے، تیری اولاد نافرمان ہے، تو تنگ دستیاں دا شکار ہے، تو بیماریاں دا شکار ہے، تیرے گھر دے اندر طرح طرح دے مسائل پیدا ہو چکے نے، اور ان سارے مسئلیاں دا ایک کوئی حل ہے کہ رب دے قرآن نو پڑھیا کرو، رب دے قرآن نو سنیا کرو۔ خالق کائنات نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ وہ لوگوں قرآن دے نزدیک آؤ تے صحیح الگ بات ہے۔ میں اپنے موضوع دی طرف جانا چاہنا ہوں۔ خالق کائنات نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ ہسی اپنے نبی نو رحمت تے برکت والا بنا کے بھیجے آئے، ہسی اپنے نبی نو سردار نبی بنا کے بھیجے آئے، نال پاک نبی نو رحمتاں بھی عطا کی دیا نے، برکتاں بھی عطا کی دیا نے۔ وہ لوگوں میرے پاک نبی دے یدین بھی برکت والے نے، میرے پاک نبی دا لواب بھی برکت والا
والا ہے میرے پاک نبی دی بات بھی برکت والی ہے میرے پاک نبی دا قول بھی برکت والا ہے میرے پاک نبی دا فعل بھی برکت والا ہے حضرات آئیے توجہ کیجئے میرا نبی امام الانبیاء جدے بارے میں تے محبت دیاں بولیاں بولیا کردا وہاں توجہ کری اے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے کہہ دیو یقیناً رب دیا نعمتاں نے نا بے شمار گن نہیں سکتے اوے امب تیرے واسطے انار تیرے واسطے میویاں دے پکے ہوئی نی باغ تیرے واسطے تے کیلا ہری چال دا تیار تیرے واسطے کا اتے پیندیے تریل تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے مجھا دودھ دیندیاں نے سفید تیرے واسطے لبنن خالصاً خالص سفید دودھ مجھا عطا کر دیا نے وہ وکری گل لے کوئی اللہ لے جو پانی پا کے دوسرا سسٹم چلا لیں دینے مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے مکھیاں بنوندیاں نے شہد تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے ہمیشہ رہن والی بھی جوانی تیرے واسطے یقین کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے تو آڈے اور میرے پیر و مرشد جناب محمد درود بڑھو ذرا گاج کے صلی اللہ ہو آواز میری آ رہی ہے انشاءاللہ پریشان نہیں ہونا سپیکر نہ بھی ہوئے انشاءاللہ آواز آئے گی تو آڈے تک توجہ میرے پاک نبی رحمت برکت والے بن کے آئے نہیں او پہلی دلیل پیش کرن لگا وہاں اللہ دے پاک نبی دنیا دے تشریف لے کے آئے مائی آمنہ دے گھر لال پیدا ہو گیا ہے حضرات توجہ کرے ہو پدائیاں مکے دے اندر آ رہیاں نے دیہات دے اندروں بچے لینو سے آ رہیاں نے دائیاں آئیاں تے چودریاں دے بچے لے کے چلیاں گئیاں میں قربان جاوا آمنہ دے لال دائی حلیمہ دے نصیبان دے اندر آگے مائی حلیمہ دے مقدر جانن لگے نے حضرات مائی حلیمہ آئیے دائیں دی سواری دی سواری بیمارے ہندے کر دے اندر قید سالیاں نے ہندے کر دے اندر پریشانیاں نے میرے پاک نبی دی ذات برکت والی ذات ہے میرے پاک نبی دی ذات رحمت والی ذات دلیل دین لگاوا مائی حلیمہ نے آمنہ دے لال نو گودی دے اندر اٹھایا تیرے میرے امام الانبیاء نو گودی دے اندر اٹھایا لیتے کر کی طرف روانہ ہو گیا نے حضرات مائی حلیمہ جنی ڈاچی دی سواری بیمار ہے لاگر سواری ہے اس سواری دیا تورا بدل گیا کیونکہ آمنہ دے لال نو گودی دے اندر اٹھ رویا ہے تے میرے پاک نبی دی ذات برکت والی ذات ہے حضرات سواری دیا ٹوڑا بدل گئیاں کر دے اندر لے کے گئیاں مائی حلیمہ بیان کر دیا نے سیرت نگارہ والیاں نے لکھے آئے میرے کر دے اندر قید سالیاں میرے کر دے اندر پریشانیاں سن میرے کر دے اندر تنگ دستیاں سن حتیٰ کہ میرے کر دے اندر ایک پہلے بچہ موجود سی تے میری چھاتی دے اندر دودھ موجود نہیں سی ہویا کردہ میری چھاتی سکی ہویا کردی سی دودھ نہیں سی مبارک ہویا کردہ تو میں آمنہ دے در یتیم آمنہ دے لال لے کے آئیاں رب نے میرے کر دے اندر رزق دیاں فراوانیاں جاری کر دیا سبحان اللہ مائی حلیمہ بیان کر دیا نے میں جدو اپنی چھاتی نے نال امام الانبیاء نو لایا ہے رب نے میری چھاتی تے دودھ بھی جاری کر دیتا ہے مائی حلیمہ دے کر دے اندر ایک تڑا ہے جنہوں کھجورا نہیں سی لگیا کر دیا میرے پاک نبی دے جان دے نال اس تنے دے رب نے تازہ کھجورا بھی لگا دیتیاں نے حضرات کیونکہ میرے پاک نبی کی بن کے آئے نے بولو کی بن گیا ہے
رحمت تے برکت بن کے آئے نے اے تے میرے پاک نبی دی ذات برکت والی ذات ہے وما ارسلناک الا رحمت للعالمین اور دوسری دلیل پیش کرنا چاہنا وہاں میرے پاک نبی دی ذات بھی برکت والی ہے میرے پاک نبی دے یدین یعنی کہ ہاتھ مبارک بھی برکت والے توجہ کریو مکے والے ظالمہ نے جدو میرے پاک نبی دے ظلم کیتا تنگ کیتا حتیٰ کہ اللہ رب العزت دے حکم دے مطابق میرے پاک نبی نو رب نے آرڈر جاری کر دیتے نے اے محبوبہ ہجرت کر مدینے دی طرف روانہ ہو جا توجہ میری طرف کرو توجہ میری طرف کرو حضرات میرے پاک نبی نے یار غار صدیق نو نال لے آئے اپنے وفادار نو نال لے آئے وہ پہلا بشر وہ پہلا مددگار پہلا صحابی نبی نے جسے ہر قدم پر دعا دی وہ افضل انبیاء وہ افضل بشر بعد انبیاء ہے وہ جانے صداقت وہ جانے وفا ہے میرے پاک نبی نے اپنے یار غار کو نال لے آئے تے سفر تے روانہ ہو گئے نے حضرات غار دے اندر 3 راتاں 3 دن گزارن تو بعد سفر مدینے دی طرف روانہ کر دیتا تے میرے پاک نبی نو بھوک بڑی لگی ہے تے امام الانبیاء یار صدیق نو بھی بڑی بھوک لگی ہے حضرات سفر کر دیا ہویا جنگل دے اندر ایک چوپڑی نظر آئی ایک کلی نظر آئی ہے حضرات معبد دے نام تو جڑی چوپڑی مشہور ہے امام الانبیاء نے اپنے یار نو حکم کیتا جا یار صدیق اس گھر دے اندروں پوچھ کے آ کچھ کھان موجود ہوئے گا سانو بھوک لگی ہے اسی راہی مسافراں جا کے دسی تے یار صدیق فرما بردار گیا تے گھر دے اندر ایک اماں جی موجود نے معبد کولو جا کے پوچھے اماں جی کولو اماں جی کچھ کھان موجود ہے تے دے دو اسی مسافر ہاں مینوں بھی بھوک لگی ہے تے میرے یار نو بھی بھوک لگی ہے تے یار صدیق نو جواب ملیا میرا خامد بکریاں چرون گیا ہے تے گھر دے اندر کچھ کھان موجود کوئی نہیں کچھ پین نو موجود کوئی نہیں یار صدیق نے آ کے میرے پاک نبی نو دسیا اللہ دے نبی جی اماں جی موجود نے ایک بڑی عورت موجود ہے تے کہندیاں نے گھر کھان نو کچھ موجود کوئی نہیں گھر پین نو کچھ موجود کوئی نہیں تے میرے پاک نبی نے فرمایا یار صدیق کو بکری نظر آ رہی ہے ماں جی ہونا کو اجازت لے بکری چولیے دودھ پی لواں گے بھوک ختم ہو جائے گی تے پائی میرے پاک نبی دا یار وفادار پرا صدیق جا کے ماں جی انہوں کہنے لگا ماں جی جا میرے سردار نبی نے بھوکاں لگیاں نے اجازت دے دو اسی بکری چولیے دودھ پی لواں گے بھوک دور ہو جائے گی مسافر ہی تے ماں جی ری بول کے آندی ہے بکری بیمار ہے دودھ نہیں دے کیا کیا بکری بیمار ہے بولو ذرا سارے دودھ نہیں دین دی تے میرے پاک نبی نو یار صدیق نے آ کے دسیا اللہ دے نبی جی ماں جی اوری کہندیاں نے بکری بیمار ہے دودھ نہیں دین دی اللہ دے نبی نے فرمایا یار صدیق ماں جی ہونا نو کہہ اجازت دینا تواڈا کام ہے ہاتھ لونا ساڈا کام ہے دودھ چاری کر دینا عرشاں والے رب دا کام ہے کوئی لوگ کہتے نبی مشکل کشا ہویا کرتا ہے نبی مشکل کشا اوے اللہ دے بندے ہو جے نبی مشکل کشا ہوندا میرا نبی اپنی مشکل آپ نہیں نبی مشکل کشا نہیں حاجت روا مشکل کشا ایک کائنات دا سردار ہے ہاں جی کائنات نو چلان والا عرشاں والا رب ہے حضرات اجازتاں مل گئیاں توجہ طلبات میں دسنا چاہنا میرے پاک نبی دے ہاتھ بھی برکت والے ہویا کر دینے میرے پاک نبی نے بسم اللہ پڑھ کے بکری دے تھنا نو ہاتھ لایا لوگوں کائنات دے سردار نبی دے ہاتھ بکری دے تھنا نو لگے نے رب نے برکت دے نال دودھ جاری کر دیتا ہے حضرات دودھ چونا شروع کیتا ایک برتن پر گیا دوسرا پر گیا تیسرا پر گیا حتیٰ کہ کر دے سارے برتن دودھ دے نال پر گئے نے میرے پاک نبی نے پیتا یار صدیق نے پیتا میرے پاک نبی نے پیتا
صدیق یار نے پیتا، ماں جی انہاں نے پیتا، کر دے سارے برتن میں پر گئے تے بکری دے تھان دے اندر دودھ اجے بھی موجود ہے۔ حضرات سیرت نگارہ والے لکھنے نے ماں جی اُری بیان کر دیا نے میرے پاک نبی دے جان تو بعد او بکری جڑی بیمار سی 18 سال زندہ رہی تے 18 سال دودھ دیندی رہی۔ قربان جائیے، کیونکہ میرے پاک نبی دے ہتھاں دے اندر رب نے کی رکھی ہے، بولو ذرا کی رکھیے، برکت رکھیے۔ آؤ ایک اور دلیل پیش کراں، صحیح بخاری دی روایت ہے، تو آڈے اور میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہوئے آج سیدہ نبی جنو اسی نبی منے آجے ہوئے لوگوں آ ساڑا مرشد سیدہ پیرے جنو اسی رہبر منے آجے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکتا۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکتا۔ جتھے رات معراج سرکار پہنچی، ستا فلکاں نو چیر جا پار پہنچی، مقام اسد نبیاں جو جا کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا۔ حضرات قربان جائیے، میرے پاک نبی دے ہتھاں دے اندر بھی رب نے برکت رکھی ہے۔ دوسری دلیل پیش کرنے لگاواں، صحیح مسلم دی روایت ہے، تواڈے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جناب سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میرے پاک نبی دے چچا ذات بھائی بھی نے، کہ میرے پاک نبی دے صحابی بھی نے بیان کر دینے ایک دفعہ صحابہ اکرام نال نے میرے پاک نبی دے نال سفر تے نکل گئے، چل دیاں پانی ختم ہو گیا، ساڈے کول تھوڑا جا پانی موجود سی، اسی اللہ دے پاک نبی نو دسیا پانی مک گیا ہے کی کریے؟ میرے پاک نبی نے حکم دیتا ہے کہ ایک برتن دے اندر لوٹے دے اندر پانی لے گیا، میرے پاک مصطفیٰ دے کول پانی لے آندہ گیا۔ حضرات کے نات دے سردار نبی نے، امام الانبیاء نے جناب سیدنا عبداللہ بن مسعود بیان کر دینے صحیح روایت ہے کہ اللہ دے پاک نبی نے برتن دے اندر اس طرح اپنا ہاتھ پایا، ہاتھ پا کے دوبارہ داخلہ یادہ ہو، اللہ دے پاک نبی نے ہاتھ داخل کیتا کہ جدو بار کڈیا رب نے معجزہ بنا دیتا، پنجاؤں گلاں جو رب نے 5 نہراں چلا دیتی۔ میرے پاک نبی دے ہتھاں دے اندر بھی رب نے کی رکھی ہے، بولو برکت رکھیے۔ اسی طرح جناب سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن جمعہ دا دن سی، ایک صحابی آیا، سال ہو گیا سی قحط سالی نو تے بارش نہیں پئی، صحیح بخاری دی روایت مفہوم بیان کردہ پیاوا۔ اللہ دے پاک نبی دے کول آیا تے جمعے دے اندر ہی گزارش کر دیتی، اللہ دے نبی جی بارش واسطے دعا کر دو۔ قحط سالیاں آ گئیاں نے، جناب سیدنا انس بیان کر دینے میرے پاک نبی نے ہاتھ اٹھائے رب کولو بارش منگنی شروع کر دیتی۔ حضرت انس بیان کر دینے جدو اسی کروں آئے سی، سال ہو گیا تھی قحط سالی نو، بارش نہیں سی ہوئی، دھوپ سی، اسی کروں آئے سی مسجد دے اندر، میرے پاک نبی نے ایک صحابی دے کہن تے دعا کی تھی، دعا کرن تو بعد ہاتھ میرے پاک نبی نے بعد دے اندر تھلے کیتے، رب نے آسمان تو رحمت دی بارش جاری۔ صحیح بخاری دی روایت ہے، یہی روایت اگلا حصہ جناب سیدنا انس بیان کر دینے جمعے بھی بارش، ہفتے بھی بارش، اتوار بھی بارش، سارا ہفتہ لگاتار بارش ہوندی رہی۔ پھر اگلا جمعہ آیا، وہی صحابی نے آگے التجا کی تھی اللہ دے نبی جی ہن رب کولو دعا کر دو بارش دی بس کر دے، ہن مکان گرن والے ہو
ہو گئے نے اتنی بارش ہو گئی ہے جناب سیدنا انس بیان کر دینے پہلے اللہ دے نبی نے دعا کیتی سی اسی جدو کرانو واپس گئے بھیجدے ہوئے گئے بارش دے اندر گئے پھر اگلے جمعے اللہ دے پاک نبی نے ہاتھ اٹھائے دعا کیتی اللہ رب العزت بولو اللہم حوا علینا ولا علینا اللہ نہ بارش کسے پہاڑا تے لے جا ساڈی ضرورت ختم ہو گئی ہے میرے پاک نبی دے صحابی جناب سیدنا انس بیان کر دینے اللہ دے پاک نبی نے ہاتھ بعد دے اندر تھلے کیتے آسمان تو بارش پہلے قربان جائیے کیونکہ میرے پاک نبی دی ذات ہی برکت والی ذات ہے میرے پاک نبی دے ہاتھ بھی برکت والے ذات بھی برکت والی او اگلی دلیل پیش کرا کہ میرے پاک نبی دا لوا مبارک بھی حضرات توجہ کریے تو آڈے اور میرے پیر و مرشد جناب محمد ذرا درود پڑھو ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم گل میری سمجھ آ رہی بولو ماشاءاللہ توجہ وما ارسلناک الا رحمتا للعالمین رب نے سانو امام نبی عطا کیتا امام الانبیاء جڑا سارے نبیاں دا سردار ہے جڑا سارے نبی دا امام ہے نال رب نے سانو انعامات بھی عطا کیتے نے حضرات آئیے میں دلیل دینا چاہنا تو آڈے اور میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذات برکت والی ذات ہے میرے پاک نبی نو رب نے رحمت والا بنا کے بھیجے آئے میرے پاک نبی نو رب نے برکت والا بنا کے بھیجے آئے حضرات توجہ کرے ہو اللہ دے پاک نبی حضرات جنگ خندق دا موقع ہے تے صحابہ کرام دے نال مل گئے میرے پاک نبی غزوہ خندق واسے ایک بہت بڑا ایک خندق کھود رہے نے کفار دی چڑھائی ہون والی ہے مدینے دا دفاع کرنا ہے حضرت سلیمان فارسی دے مشورے دے اوپر میرے پاک نبی نے صحابہ نال لے آئے خندق کھودنی شروع کر دیتی ہے حضرات توجہ طلب بات ہے کہ میرے پاک نبی صحابہ اکرام دے نال لگے ہوئے نے کام کرا رہے نے کوئی ساڈا پیر ہے ساڈا مرشد ہے ساڈا امام ہے جڑا اپنے غلاماں دے نال رل کے جڑا اپنے یاراں دے نال رل کے جڑا اپنے صحابہ دے نال رل کے کام پیا کرتا ہے حضرات 3 دن ہو گئے نے ایک صحابی دوڑ دا ہویا میرے پاک نبی دے کول آیا اپنے پیڑ تو کپڑا اٹھا کے وکھوندا ہے اللہ دے نبی جی 3 دن ہو گیا ہے میں کام پیا کرنا وا خندق کھود رہا وا پیڑ تو کپڑا اٹھایا تے پیڑ تے وکھایا اللہ دے نبی جی 3 دناں دا میں کچھ کھادا نہیں میں کچھ پیتا نہیں تے میں بھوک دی وجہ تو اپنے پیڑ تے پتھر بنیا ہے الحمدللہ اللہ دا شکر ادا کریے اسی گھر دے اندر سال ہا سال دا راشن الحمدللہ گندم کٹھی کر دیو نا سال دی جمع کر کے رکھ دیندے ہو رب دا شکر ادا کریے پھر بھی اسی نمازاں نہیں پڑھ دے پھر بھی قرآن دیاں تلاوتاں نہیں کر دے صحابہ کرام دا طرز عمل دیکھو 3 دن ہو گئے کام تے لگے نے ہیں جی دین واسطے اسلام واسطے پیٹ دے اوپر پتھر بننے ہوئے نے صحابی نے اپنا پیٹ ننگا کیتا تے میرے پاک نبی نو وکھایا اللہ دے نبی جی میں کچھ کھادا نہیں کچھ پیتا نہیں بھوک لگی ہے میں پیٹ تے پتھر بنیا ہویا ہے توجہ کری میرے پاک نبی نے ویکھیا تے میرے پاک نبی نے اپنے صحابی نو کہن لگے اے میرے پیارے صحابی تو بھوک دی وجہ تو اپنی پیٹ تے ایک پتھر بنیا ہے میں تیری بھوک ویکھ لئی ہے مینوں پتہ ہے تینوں بھوک لگی ہے 3 دن ہو گئے نے کام تے لگے نے کچھ کھادا نہیں پیتا نہیں تے اللہ دے پاک نبی نے صحابی دا حوصلہ بڑھاؤن واسطے میرے پاک نبی نے کی کیتا اپنے پیٹ مبارک تو کپڑا اٹھایا تے کپڑا اٹھا کے وکھایا اور میرے پیارے صحابی تو بھوک دی وجہ تو اپنے پیٹ تے ایک پتھر بنے آئے میں کائنات دے سردار نبی نے بھوک دی وجہ تو اپنے پیٹ تے 2 پتھر بن گئے
کائنات دا سردار نبی امام الانبیاء امام اعظم مرشد اعظم آج ساڈا راہبر جنوں اسی راہبر منیا ہے جنوں اسی مرشد منیا ہے اینوں پیر کیا جاندا ہے امام الانبیاء کائنات دے سردار نبی نے ایک میں ایتھے روایت بیان کراں پیاری جی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے کہ ایک دن ایک دروازے تے سائل آ گئی عورت منگن والی تے اللہ دا واسطہ دے کے کہندی ہے کہ اگر گھر دے اندر کچھ کھان نو ہے پین نو ہے تے مینوں دے دو میں بیوہ ہاں مشہور روایت ہے میریاں دو چھوٹیاں چھوٹیاں بچیاں نے انہاں نو بھی بھوک لگی ہے اماں جی عائشہ بیان کردیاں نے صحیح بخاری دی روایت ہے اماں جی عائشہ بیان کردیاں نے میں اللہ دے نبی دی سارے گھر دی تلاشی لی واقعہ سنا رہی ہیں اللہ دے نبی نو سارے گھر نو تلاش کیتا مینوں سارے گھر دے وچوں کچھ بھی نہیں ملیا سوائے ایک کھجور امام الانبیاء دا کرے کوئی لوگوں کائنات دے سردار نبی دا کرانا ہے جدے گھر دے اندر صرف کھان واسطے ایک کھجور موجود ہے اج اسی دیکھیے تے ساڈے گھراں دے اندر مہینیاں دا 6 ماہ دا سال دا راشن موجود ہے ہاں جی سانو کوئی فکر ہی نہیں کوئی ٹینشن ہی نہیں پریشانی نہیں پھر بھی اسی قرآن تو دور پھر بھی اسی دین تو دور پھر بھی اسی نماز تو دور پھر بھی اسی نبی دے فرامین تو دور حضرات نہیں صحابہ کرام نو دیکھو میرے پاک نبی نو دیکھو جنہاں نے دین واسطے اتنی کوشش کی تھی دین واسطے اتنی محنت کی تھی گھر دے اندر کچھ بھی موجود نہیں سی ہویا کردا کہ میرے پاک نبی تے صحابہ اور میرے پاک نبی پھر بھی دین واسطے اپنی قربانیاں پیش کر دے حضرات توجہ میرے پاک نبی نے اپنے پیٹ مبارک تو کپڑا اٹھایا تے اپنے صحابی نو وکایا کہ تو بھوک دی وجہ تو ایک پتھر بنے آئے میں بھوک دی وجہ تو اپنے پیٹ تے 2 پتھر اج دے پیر تے چودھری بن کے بایا اج دے پیر ہاں جی کسے نو قابو نہیں دیندے توجہ میرے پاک نبی دی گفتگو جناب سیدنا جابر رضی اللہ تعالی عنہ کول کھڑے نے تے دیکھ رہے نے سارا ماجرا دیکھیا تے دوڑدے ہوئے گھر چلے گئے جا کے اپنی بیوی نو کہن لگے او اللہ والی اج موقع مل گیا ہے گھر دے اندر کچھ کھان نو ہے تے مینوں دس کائنات دے سردار نبی نے 3 دناں تو کچھ کھادا نہیں تے اسی کائنات دے سردار نبی دی دعوت ہی کر دئیے تے اللہ والی بول کے آندیے ہاں ہاں جابر جی کر دے اندر تھوڑا جیا جواں دا آٹا موجود ہے ایک روایت دے اندر ہوندا ہے کہ گوشت دی دستی موجود ہے دوسری روایت دے اندر ہوندا ہے کہ چھوٹا جیا لیلا موجود ہے تے تسی اجازت دو گوشت بنا کے تے کھانا پکانا شروع کر دئیے تے حضرت جابر پوچھ دے نے کنے ک بندے کھا لین گے تے حضرت جابر دی بیوی بیان کر دیے جابر جی اللہ دے نبی نو کہو آپ آ جان نال 2-3 صحابہ نو لے کے آ جان انہاں کا کھانا تیار ہو جاندا ہے آ کے کھانا کھا لین تے ساڈی دعوت ہو جائے گی سانو موقع مل جائے گا تے حضرت جعفر دوڑ دے ہوئے گے جا کے اپنے نبی نو دسیا اللہ دے نبی جی آؤ تانوں بھوکاں لگیاں نے تانوں بھوک لگی ہے تے اج جعفر نے تہاڈی دعوت کیتی ہے تہاڈا کھانا تیار کیتا ہے آؤ آپ آ جاؤ نال 2-3 صحابہ نو لے کے آ جاؤ تے کھانا کھا لو توجہ کرو میرے پاک نبی نے سنیا حضرت جابر فرما رہے نے آپ آ جاؤ نال 2-3 صحابہ نو لے کے آ جاؤ تے کھانا کھا لو اللہ دے پاک نبی نے سن کے نا 1400 روایت دے اندر ہوندا ہے 1400 صحابہ سن اعلان کر دیتا آؤ میرے صحابہ جابر دے گھر چلیے جابر نے اج تہاڈی دعوت جابر نے آج تہاڈی دعوت کیتی ہے ہن میں ایتھے دساں جے تے دنیا دا پیر ہوندا نا چپ کر کے کلا ہی چلائی اج دا کوئی پیر ہوندا کوئی اج دے پیر تے مریداں دے پیسے ٹھگ جاندے نے ہے جی مال کھایا تے مریداں کولوں لے کے کھا جاندے نے ہے جی مریداں نو باچے پیر آپ اگے اگے کوئی کائنات دا سردار نبی ساڈا پیر جے اللہ دے پاک نبی نو دعوت آئیے کہ آپ آ جاؤ نال توجہ ادھر ویکھو نال 2-3
صحابہ نو لے آؤ. میرے پاک نبی نے 1400 صحابہ نو اعلان کر دیتا کہ میرے صحابہ بھی نال جان گے تے میرے منن والے بھی نال جان گے, یہ تھے نہیں رہن گے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے کہ کھانا تھوڑا ہے, آٹا بھی تھوڑا جہا, گوشت بھی تھوڑا جہا, میں تے کیا سی 2 بندے نال لے آؤ 2 دن تے آپ آ جاؤ. اللہ دے پاک نبی نے 1400 صحابہ نو اعلان کر دیتا. نال ہی میرے پاک نبی نے حکم دے دیتا جابر میرے اور تو پہلے ہانڈی چولہے تو نہیں لونی تے روٹیاں پکاونیاں شروع نہیں کرنیاں. حضرت جابر رضی اللہ تعالی عنہ دوڑ دے ہوئے آئے تے اپنی بیوی نو آگے دسیا او اللہ والیے کام تے اس طرح ہو گیا ہے, میں اپنے نبی نو کیا سی کہ آپ آ جاؤ نال 2-3 صحابہ نو لے کے آ جاؤ. میرے پاک نبی نے تے 1400 صحابہ نو اعلان کر دیتا ہے. توجہ طرف بات نچوڑ نکلن لگا. حضرات توجہ کریو, میرے پاک نبی دا جانثار وفادار جابر اپنی بیوی نو دسدا پیا ہے تے بیوی اللہ والی بول کے آندی ہے جابر کیا پاک نبی نے آپ اعلان کیتا ہے؟ ہاں اللہ والی پاک نبی نے آپ اعلان کیتا ہے, میں اپنے کناں نال سنیا ہے, اپنی زبان نبوت دے وچوں اعلان کیتا ہے. توجہ تے بیوی بول کے آندی ہے, میری ماما پہنا بھی توجہ کرنا, بیوی بول کے آندی ہے جابر جے کائنات دے سردار نبی نے آپ فرمایا ہے تے پھر کھانا جانے تے کھان والے جان تے انہاں دا نبی جانے عرشاں والا رب جانے. ایمان ہے نا, عقیدہ ہے. جابر پریشان نہ ہو. حضرات میرے پاک نبی آئے نے, 1400 صحابہ بھی آگے نے. آگے میرے پاک نبی نے اپنا لوا مبارک سبحان اللہ اپنا لوا مبارک لوا بیدان ہانڈی دے اندر پایا ہے تے اپنا لوا مبارک آٹے دے اندر پایا ہے. حضرات روٹیاں پکنیاں شروع ہو گئیاں, سالن تقسیم دے ہونا شروع ہو گیا. 1400 صحابہ بھی کھا گئے, گھر والیاں نے بھی کھا گیا. کھانا مکر اندر آیا, بولو کھانا مکر اندر آیا, سارے نہیں بول دے کھانا مکر اندر آیا نہیں آیا. تھوڑا جا گوشت سی, تھوڑا جا آٹا سی, 1400 بندہ مانا کھانا بھی کھا گیا تے کھانا نہیں مکیا. وجہ میرے پاک نبی نے اپنا لواب اندر پایا, لواب دہن اندر بھی رب نے برکت میرے پاک نبی نے برکت رکھیے, اتنی برکت رکھیے کہ اے لواب کھارے خود دے اندر پہ جائے, رب کھٹے خونو کھارے خونو مٹھا بنا قربان جائے. اے لواب صدیق دی اڈی تے لگ جاوے, رب سپ دے زہر نو ختم کر دیندا ہے. کوئی لوگو اے ہی لواب علی المرتضیٰ دی اکھ تے لگ جاوے. حضرت علی بیان کر دینے جڑی اکھ میری ڈیلا باہر نکلیا سی, نبی پاک نے اپنا لواب لگا کے اندر رکھ دیتا. میری اکھ دے اندر ساری زندگی مینوں دوسری اکھ چوں تھوڑا نظر آیا, جڑی اکھ باہر نکلی سی میرے پاک نبی نے لواب دہن لگا کے اندر رکھی, مینوں زیادہ نظر قربان جائیے. ہن معلوم ہو گیا میرے پاک نبی دے لواب دے اندر بھی رب نے کی رکھی برکت اور شفا رکھیے. میرے پاک نبی دی ذات بھی برکت والی, میرے پاک نبی دے ہاتھ بھی برکت والے, میرے پاک نبی دا لواب بھی بولی برکت والا. حضرات قربان جائیے میرا نبی. حضرات رب کائنات نے قرآن دے اندر فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. آخری روایت بیان کرا, اپنی بات کو ختم کرا. ہن میں دسنا چاہنا میرے پاک نبی دی بات دے اندر بھی رب نے برکت دی ہے. جیویں میرے پاک نبی دے ہتھاں دے اندر برکت ہے نا, جیویں میرے پاک نبی دے لواب دے اندر برکت ہے, ذات دے اندر برکت ہے, ہونٹاں دے اندر برکت ہے, ایویں میرے پاک نبی دی بات دے اندر بھی سارے بولو کی ہے برکت ہے. جناب سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے
کہ میں اپنے پاک نبی دی 10 سال خدمت کیتی ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ 10 سال میرے پاک نبی دے خادم رہے نے، 10 سال میرے پاک نبی دی خدمت کیتی ہے۔ تے حجاج بن یوسف ایک بہت بڑا بادشاہ گزرے آئے، انہیں بڑے چنگے کم بھی کیتے نے تے بڑے صحابہ نو بھی شہید کیتا ہے۔ حجاج بن یوسف دیا فوجا نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نو پکڑ لیا تے حضرت انس نو حجاج بن یوسف دے سامنے پیش کر دیتا ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی طرف حجاج بن یوسف تلوار لے کے اگے بڑھدا ہے، اوے انس تینوں میں اج قتل کر دینا ہے، انس تینوں میں مار دینا ہے، انس تیری میں حضرت انس تیرا میں سر قلم کر دینا ہے۔ حضرات جناب سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے، اے حجاج تو میرا وال بھی ونگا نہیں کر سکتا، میرا وال بھی ونگا، بولو ذرا میرا وال بھی ونگا نہیں کر سکتا۔ حجاج بن یوسف کہنے لگا بادشاہت میری ہے، نوکر چاکر میرے نے، فوجی میرے نے، سارا پروٹوکول میرا ہے، تو ایک کلا کھڑا ہے تے تیری کون مدد کرے گا؟ تے حضرت انس بیان کر دینے حجاج تو میرا وال بھی ونگا نہیں کر سکدا، جے تیرے کول اینی جرأت ہے تے میرے ول آ کے دیکھ دے صحیح۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کھڑے نے کٹہرے دے اندر، حجاج بن یوسف تلوار لے کے اگے بڑھیا۔ حضرات حجاج بن یوسف حضرت انس نو قتل کرن لگا ہے تے ڈر کے پیچھے ہٹ جاندا ہے، پھر دوسری مرتبہ بڑھیا، پھر ڈر کے پیچھے ہٹ گیا، پھر تیسری مرتبہ بڑھیا، پھر ڈر کے پیچھے ہٹ گیا۔ حضرت انس پوچھدے نے حجاج کی گل ہے، ڈردا کیوں ہے، قتل کیوں نہیں کردا، ماردا کیوں نہیں؟ حجاج کہن لگا تو واقعی کیا ہے کہ تیرا میں وال بھی ونگا نہیں کر سکدا؟ حضرت انس بیان کر دینے کی گل ہے، کہندا جدوں میں تلوار لے کے تیری طرف بڑھنا وا، تیرے موڈیاں تے دو بہت بڑے بڑے شیر مینوں نظر ہوندے نے، جدوں میں تلوار لے کے اگے ہونا وا ایویں لگدا ہے مینوں شیر اپنے منہ دے اندر پا لیں گے۔ دس کی کرنا ہے، ایک تیری کتھوں سکوٹی آئی ہے، کیویں تیری مدد ہو رہی ہے؟ جناب سیدنا انس بیان کر دے نے میرا تا ایمان پکا ہے، تا عقیدہ پکا ہے، میں پاک نبی دیاں 10 سال جتیاں سیدیاں کیتیاں نے، 10 سال میں پاک نبی دی غلامی کیتی ہے، فرما برداری کیتی ہے، تے میں اپنے پاک نبی دے ہونٹا مبارکہ چو اے کلمات سنے سن کہ جیڑا میرا بندہ میرا امتی صبح دے وقت 3 مرتبہ بسم اللہ الذی لا یضر ما اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم 3 مرتبہ دعا پڑھ لیندا ہے، صبح تو لے کر شام تک اللہ رب العزت دے واسطے فرشتے مقرر کر لیندے نے، ان دی حفاظت، ان دے مال دی حفاظت، ان دی جان دی حفاظت، ان دی عزت و آبرو دی حفاظت۔ اگر شام نو 3 مرتبہ پڑھے گا صبح تک ان دے واسطے فرشتے مقرر ہو جاندے نے۔ میں اپنے پاک نبی دی بات تے عمل کردا واں، میرا ایمان پکا ہے تو میرا وال کیونکہ میرے پاک نبی امام الانبیاء نبی میرے پاک نبی دی زبان مبارک جو جڑی بات نکل آئے اندے تے ساڈا ایمان لے ہونا فرض ہے۔ اگر ایمان نہیں لے کے آواں گے، مناں گے نہیں، شک کراں گے، یقیناً دائرہ ایمان چو سی خارج ہو جائیں گے۔ حضرات توجہ کیجئے، میرے پاک نبی دی ذات بھی والی ذات ہے، میرے پاک نبی دی بات بھی برکت والی بات ہے، میرے پاک نبی دے ہاتھ بھی برکت والے ہاتھ نے۔ حضرات میرے پاک نبی نو رب نے عزت عطا کیتیاں، میرے پاک نبی نو رب نے عظمت عطا کیتیاں، امام الانبیاء بنایا ہے۔ آج میں دسنا چاہنا جے میں لوگوں میرے پاک نبی دی ذات برکت رحمت والی ہے، میرے پاک نبی دی بات بھی برکت رحمت والی ہے، اے لوگوں میرے پاک نبی دیاں گلاں نو منیا کرو، انہاں تے عمل کریا کرو، رب تہاڈی دنیا بھی بہتر کر گے دا آخرت بھی بولو، آخرت بھی کامیاب ہو جائے گی، آخرت بھی بہتر ہو جائے گی۔ میرے پاک نبی دی بات نو منو، میرے پاک نبی دی بات دے اندر رب نے برکت رکھی ہے، رب نے رحمتاں رکھیاں نے۔ ایک صحابی آیا میرے پاک نبی دے کول، اللہ دے نبی جی قید سالیاں مینے پریشانیاں مینے تے میرا بیٹا کفار دی قید دے اندر قید دے وچے تے کوئی دعا کر دو یا کوئی عمل دس دو
تے میں عمل کرا اللہ رزق دیاں فراوانیاں بھی عطا کر دے وے تے میرے بیٹے نو آزادیاں بھی مل جان حضرات میرے پاک نبی نے فرمایا امام الانبیاء نے فرمایا اے میرے صحابی تو بھی پڑھ اپنے بیٹے نو بھی حکم دے دے تے انشاءاللہ رب تیرے گھر دے اندر رزق دیاں فراوانیاں بھی کر دے گا رب تیرے بیٹے نو آزادیاں بھی کفار کولو عطا کر دے گا کیڑا وظیفہ دسیا میرے پاک نبی نے فرمایا صبح 100 مرتبہ شام نو 100 مرتبہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اے جنت دی کنجی بھی ہے میرے پاک نبی نے فرمایا جنت دے خزانیاں وچوں خزانہ بھی ہے لا حول ولا قوت الا باللہ نال فرمایا کہ 100 مرتبہ صبح نو پڑھ 100 مرتبہ شام نو پڑھ اپنے بیٹے نو بھی حکم دے دے کہ اے وظیفہ کرن حضرات میرے پاک نبی دے صحابی نے وظیفہ کیتا میرے پاک نبی نے صحابی دے بیٹے نے بھی وظیفہ کیتا ایک دن کی ہویا میرے پاک نبی دے صحابی دا بیٹا کر دے اندر آ جاندا ہے نال بکریاں دے اجڑ لے آیا نال اونٹاں دے اجڑ لے کے آ گیا تے اللہ دے پاک نبی دے کول صحابی دوڑا دوڑا آیا اللہ دے نبی جی میں وظیفہ کیتا میرے بیٹے نے بھی وظیفہ کیتا رب نے رزق بھی عطا کر دیتا رب نے قید دے وچوں آزادیاں بھی عطا کر دتیاں تے میرے پاک نبی نے پوچھیا کس طرح ہویا اللہ دے نبی جی جیڑا تسی وظیفہ دسیا سی میں اودے تے عمل کیتا گویا کہ میرے پاک نبی دی زبان دے اندر رب نے برکت رکھی ہے میرے پاک نبی دی بات دے اندر رب نے برکت رکھی ہے میرے پاک نبی پوچھ دے نے اور میرے صحابی ہویا کس طرح تے میرے صحابی دا بیٹا بیان کردا ہے اللہ دے نبی جی ایک دن اس طرح ہویا کہ سارے جڑے میرے نگہبان سن کفار سارے سوں گے کہ انہاں دا سامان ہوندا دا لشکر سوں گے سارے سامان موجود ہے لشکر موجود ہے مینوں اچانک جاگ آئی میں اٹھیا میں ویکھیا کہ میریاں ہتھکڑیاں کھلیاں نے میریاں بیڑیاں کھلیاں ہویاں نے میں اٹھیا نکلنا شروع کیتا پھر میرے ذہن دے اندر خیال آیا یار ستے نے میں انہاں دا مال بھی لے جاواں اللہ دے نبی جی میں آپ بھی آ گیا میں بکریاں دے اجڑ بھی لے آیا میں اونٹاں دے اجڑ بھی لے آیا رب نے مینوں کامیابیاں بھی عطا کر دتیاں اوے لوگوں گویا کہ معلوم ہویا میرے پاک نبی دی زبان دے اندر بھی رب نے بولو کی رکھی ہے برکت اگر آج انشاءاللہ رب رزق بھی عطا کر دے گا رب آزادیاں بھی عطا کر دے گا یہ اعمال میرے پاک نبی دی ذات بھی برکت والی میرے پاک نبی دی بات بھی برکت والی اج نماز تو پڑھ میرے پاک نبی نے حکم کیتا ہے نا رب دے قرآن نے بھی حکم کیتا ہے کہ نماز پڑھو ہاں جی میرے پاک نبی دی بات ہی نا ہے بھی میرے پاک نبی دی بات ہے ہونٹا مبارکہ جو نکلنے الفاظ حضرات جڑا نماز پڑھدا ہے انہوں بھی اللہ انشاءاللہ برکت عطا کر دے گا کیویں برکت حدیث بیان کراں میرے پاک نبی نے فرمایا جڑا فجر دی نماز با جماعت ادا کردا ہے پھر ظہر دی نماز با جماعت ادا کردا ہے انہاں دونوں نمازاں دے درمیان جتنے بھی صغیرہ گناہ ہوندے نے اللہ اپنی رحمت دے نال معاف کر دے پھر اثر ادا کیتی مغرب ادا کیتی عشاء ادا کیتی ہاں جی پھر صبح دی فجر دی ادا کیتی 24 گھنٹیاں دے اندر 5 نمازاں ادا کیتیاں رب نے ہاں جی گناہ بھی معاف کر دیتے انشاءاللہ نماز پڑھنا رب رزق بھی عطا کر دے گا اور پڑھے گا 5 رب 50 دا صدقہ عطا کر دے گا یقیناً میرے پاک نبی دی بات دے اندر بولو برکت ہے کہ نہیں برکت ہے میرے پاک نبی دی ذات بھی برکت والی میرے پاک نبی دے ہاں جی پیر مبارک ہاں جی جتھے میرے پاک نبی دی ذات رہندی رہی مکہ مدینہ رب نے برکتاں دے بہار لا دتیاں ہاں جی برکتاں ہی برکتاں خزانے خزانے کتوں تیل نکل رہا ہے کتوں سونا نکل رہا ہے اس طرح جنہاں نے میرے پاک نبی دیاں گلاں نو منیا میرے پاک نبی دیاں باتاں نو منیا رب نے انہاں دے گھراں دے اندر بھی برکتاں کر دتیاں تے اسی بھی انشاءاللہ ہن ساڈے کول اسی اللہ دے پاک نبی نو دیکھیا تے ہے نہیں ہاں جی دیدار تے ہویا کو نہیں ملے تے ہے کو نہیں انشاءاللہ ساڈے پاک نبی دی حدیث تے ساڈے کول موجود ہے نا میرے پاک نبی دیاں گلاں تے ساڈے کول موجود نے اگر انشاءاللہ اسی انہاں تے عمل کران گے تے رب سانوں کی عطا کر دے گا بولو سارے نہیں بول رہے رب سانوں
انشاءاللہ برکتاں عطا کر دے گا۔ اگر تیرے گھر دے اندر تنگ دستیاں نے، پریشانیاں نے، قحط سالیاں نے، ہاں جی بیمار ہے، لاچار ہے، بہت پریشانیاں نے، جتنے بھی معاملات نے، ایک ہی کام کر، رب دے در تے آ جا، نفل پڑھ کے رب کولو منگیا کر، نمازاں پڑھیا کر، قرآن دیاں تلاوتاں کریا کر، انشاءاللہ میرے پاک نبی دی زبان جو نکلے ہوئے الفاظ کدی جھوٹے ہو نہیں، انشاءاللہ رب تیرے گھر دے اندر بھی برکتاں پا دے گا، تیری اولاد نو فرما بردار بنا دے گا، ہے جی تیرے گھر دے اندر پریشانیاں ختم ہو جان گیا۔ انشاءاللہ میرے پاک نبی دی بات تے عمل کر، میرے پاک نبی دی ذات برکت والی ہے تے بولو میرے پاک نبی دی بات بھی برکت والی ہے۔ اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا